فرمایا اجے بھی میری رضاواں پوچھن والے تو تے میرے نام تو مر چلے میں تیرے تے راضی ہوں جیڑا قیامت تک تیرے نام تے مر جائے میں عہدے تے بھی راضی یہ ذرا آیات لے کے کربلا چلیے تو سننے دی بارگاہ چ عرض کریے لاجپالا ذرا دسیا جے نفس مطمئنہ کنوں کہندے نے بڑا قرآن بھائی سنیے قرآن اللہ نے رجا فرمایا ایتھا النفس المطمئنہ ارجعی الى ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی فادخلی جنتی علامہ قاضی ثناء اللہ پانی پتی نے فرمایا انسان دی اکھ دے سامنے دی دنیا اجڑ جائے اس کیفیت اللہ دے ذکر کے سکون ملے انہوں اطمینان کیا جاندہ بابی نے آکھیا سی کہ پانی پرن مٹیاریاں تے رنگا رنگ گھڑے بھریا اس دا جانیے جس دا توڑ چڑھے تو اے الحمدللہ توڑ چڑھ گئے اللہ کریم قبول فرمائے تے سائیں قبول فرماون قبلہ شازی صاحب حضور نو اللہ کریم عمر خضری عطا فرمائے اور آپ دا سایہ اہل سنت و جماعت کی ہمیشہ سلامت فرمائے قرآن مجید فرقان حمید دی آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا ان آیات بینات چا اللہ رب العزت نے ارشاد فرمایا یا ایتھا النفس المطمئنہ پنجابی دا سادہ جو ترجمہ ارشاد فرمایا اے اطمینان والی جان اے سکون والی جان ارجعی الى ربک راضیۃ مرضیہ فرمایا رجوع کر اپنے پروردگار وال لوٹ اپنے پروردگار وال اس حالت اندر کہ تو او دے راضی ہیں او تیرے تے راضی ہے فادخلی فی عبادی پس داخلہ کر میرے بندیاں میں جو ودخلی جنتی اور میری جنت چا داخل ہو جاؤ معلوم ہو یا کہ جب تک وہ دے بندیاں چا داخلہ نہ کریے جنت چا داخلہ نہیں ملتا ان آیات بینات چا اللہ کریم نے نفس مطمئنہ نو مخاطب فرمایا یا ایتھا النفس المطمئنہ اے اطمینان والی جان اطمینان کنو کہندے حضرت علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ تفسیر روح البیان دے اندر لفظ اطمینان دی تشریح کر دیا فرما دینے آپ فرما دینے کہ انسان نو غم دے تکلیف دے بعد جڑی پہلی خوشی میسر آوے انہوں اطمینان کہہ دینا پروردگار نے فرمایا فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا فرمایا ہر تنگی دے بعد آسانی ہے پھر ہر تنگی دے بعد آسانی ہے ادھر بھی یسر وچ ایک یسر اللہ نے ایک آسانی دو تنگیاں دے درمیان رکھی اس بات پہ انسان کی زندگی جو دکھ زیادہ تے خوشیاں تھوڑیاں نے میاں محمد بخش رحمت اللہ علیہ فرمان دے نے دکھ صدا سکھ قد قدائیں دکھاں دے بعد جڑا سکھ ملے انہوں اطمینان کہہ دے لفظ اطمینان دی تشریح کر دے حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری دے اندر ارشاد فرما دے کہ انسان دی اکھ دے سامنے ساری کائنات اجڑ جاوے اس غم دی کیفیت دے اندر انسان نو اللہ دے ذکر جو سکون ملے انہوں اطمینان کہندے ہیں فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب گرامی قدر حضرات اگر لفظ اطمینان دی تشریح کران تو وقت درکار ہے اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام نے عرض کی تھی ربی ارنی کیف تحیی الموتى عرض کی تھی یا اللہ کیا تو مردے زندہ کر لینا ہے اللہ نے فرمایا قال اولم تؤمن کیا تیرا ایمان نہیں کہ میں مردے زندہ کر لینا اس کی تھی قال بلا ہاں میرا ایمان ہے تو مردے زندہ کر لینا ہے ولکن لیطمئن قلبی جے کدے زندہ کر کے وکھا دے میں تو میرے دل نو اطمینان ہو جائے تو انسان نو اطمینان کدے کدے اپنی اکھ نال ویکھ کے تے پھر ملدا ہے اللہ نے ارشاد فرمایا یا ایتھا النفس المطمئنہ اے اطمینان والی جان اے سکون والی جان آؤ ذرا کربلا دے ٹبے تے کھلوتے امام حسین دی بارگاہ چ چلیے عرض کر
کریے سونے اے ذرا دسیا جے نفس مطمئنہ کنوں آخدے نے گرامی قدر حضرات کون ہے دیوالی نے فرمایا قرآن اہل بیت دے نال ہے تے اہل بیت قرآن دے نال ہے یعنی جے تینوں اہل بیت دی سمجھ ناوے تے قرآن پڑھ تے قرآن دی سمجھ ناوے تے محمد دی آل دے بوئے تے آ جا قرآن تینوں نبی دی آل سمجھاوے گا تے آل تینوں قرآن سمجھاوے گی فرمایا فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ فرمایا جے کسے چیز دا علم نہ ہوئے تے اہل ذکر کو پوچھیا کرو یہ نہیں فرمایا اہل علم کو فرمایا اہل ذکر کو کہ مولا علی فرماد نے نحن اہل ذکر فرماد نے اسی اہل بیت رسول ہی اہل ذکر آن پتہ چلے آج جدو کسی چیز دی خبر نہ ہوئے تے پھر نبی دی آل کو پوچھیا جاوے گا میں تے تسا کسی عالم کو قرآن پڑھیا کسی حافظ کو قرآن پڑھیا کسی قاری کو قرآن پڑھیا اور حسین نے تے اس امی کو قرآن پڑھیا جڑی امی نے محمد تو قرآن پڑھیا ہے حسین تو بعد کے قرآن دا قاری تے قرآن دا مفسر کون ہو سکتا ہے آئیے ذرا اے آیات لے کے کربلا چلیے تے سونے دی بارگاہ چ عرض کریے لاجپالا ذرا دسیا جے نفس مطمئنہ کنوں کہندے نے پڑھا قرآن بھائی گجرات والے ہو شازی صاحب قبلہ نے میرے بڑی شفقت محبت فرمائی میں حاضر ہو گیا میں ہن کمرے چ بیٹھا تھا تے کلامہ صاحب مینوں کہہ رہے سن کی وجہ ساڈے علاقے چ بڑا تھوڑا ٹائم دیندے ہو تو ٹائم تے چلو میں وقت نہ لی دینا ہوندا کہ جڑا ہوندا میرے کول میں وہی پیش کر سکنا مگر ہون تو سا میرے واسطے جے کو سبحان اللہ جوڑ کے رکھی ہے تے او ساری مینوں دے دے میں نال لے جاواں انہیں نال تے میرا گزارا نہیں ہونا بھائی کوئی زور نہیں تو سا لگا زور لگا کے بولو سبحان اللہ جڑا ہاتھ نہیں نہ پہ چکدا نال دا بیلی پھڑ کے چک کے جگا کے انی اچھی سبحان اللہ فرماؤ کہ آواز مدینے جاوے کئیاں بیلیاں آج بھی ہاتھ نہیں چکے نال دا بیلی چکو تے جگاؤ تے ہلا کے بولو سبحان اللہ میں دعا کرنا شاہ جی قبلہ علامہ صاحب تمام علماء آمین فرمان میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اگلے سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے ہون جڑا ایس تو اچھا بولے پورا ٹبر رمضان شریف مدینے گزار کے آوے یا اللہ جڑا ایس تو اچھا بولے آج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تیرا کی جاندہ جڑا ایس تو اچھا بولے جاگ دیا محفل جی سونے دا دیدار کرا دے ہون کام میں تھے رکھیا جے پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ آج گلا خراب ہو جے صبح لوگ پوچھن تیرے گلے نکی ہویا تے آخری راتی میں لسانیہ یونیورسٹی چ گیا ساں تے اتھے کملی والے دن دو ترے دادی کروں دا سی میں سبحان اللہ کہندہ رہا ہاتھ چاہ کے بولو میں نے پتہ لگے میں جون دے جاگ دے نبی پاک دے نوکرہ جو بیٹھا سنیے قرآن اللہ نے رشاد فرمایا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی فادخلی جنتی پروردگار نے فرمایا اے نفس مطمئنہ عرض کی دیا اللہ سمجھ نہیں آ رہی نفس مطمئنہ کنوں کہندے ہیں اللہ نے رشاد فرمایا یا ایتھا النفس المطمئنہ ترجعی ربک راضیۃ مرضیہ حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی نے فرمایا انسان دی اکھ دے سامنے دی دنیا اجڑ جائے اس کیفیت اللہ دے ذکر کے سکون ملے انہوں اطمینان کیا جاتا ہے نوجوانوں میرے ایمان دا قافلہ مدینے تو مکے والے جا رہے آؤ حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ قافلہ مکے پہنچی آؤ میرا امام اللہ دا ذکر کری جا رہے آؤ قافلہ مکے تو کربلا بل جا رہے آؤ حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ تین محرم نو کربلا چڑیرے لگے گئے حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ 7 محرم نو پانی باندھے آیا حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ 10 محرم دی فجر طلوع ہوئی میرا حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دے ابا دے بادو کٹے گئے حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دے اکبر دی
لاش تڑپ گئی حسین اللہ دا ذکر کری جا رہا او دے اصغر دے حلق وچ تیر وجیا حسین اللہ دا ذکر کری جا رہا او دی نکی جی سکینہ پی روندی ہے حسین اللہ دا ذکر کری جا رہا پتہ نہیں کربلا دے میدان وچ حسین و اللہ دے ذکر جو کنا کو سکون پہ مل دے کہ سر نے دے دی نوک دے چڑھیا ہے او اللہ دا ذکر کری جا رہا ہے کری جا ساری کائنات اکھ دے سامنے اجڑ گئی او اللہ دا ذکر کری جا رہے ہیں کہ جے ایسے کفیت دا نائی اطمینان ہے تے کوئی ناراض نہ ہوئے تے میں کہہ دے وہاں یا ایتھا النفس المطمئنہ دا ترجمہ اے حسین اس تو ود کے اطمینان کنوں ہو سکتا ہے اور یار ساری کائنات اکھ دے سامنے اجڑ جائے سر نیزے دی نوک تے چڑھے آورے شاہ جی میں حج کر کے آیا الحمدللہ ہر سال مدینے جاواں اور یار عمرہ کرن جائیے تے 10 دن مدینے گزاریے تے مدینہ چھڑیا نہیں جاندہ مدینے تو نکلن لگے چیخا نکل جاندی اور یار جڑا 10 دن مدینے گزار آوے ادھے کلو تے مدینہ نہیں چھڑیا جاندہ تے جنہیں 56 سال مدینے گزارے ہون اس حسین اور جدہ نانا مدینے ہوئے جدی ماں زارہ مدینے ہوئے جدہ ویر حسن مدینے ہوئے اور جنہیں محمد دے موٹیاں تے کھیڑ کے 6 سال مدینے گزارے ہون اس حسین کو مدینہ چھڑنا کو سوکھا سی اور مدینہ چھڑن دا غم سینے وچ اکبر دا غم سینے عباس دا غم سینے اور یار اصغر دا غم سینے آن تے محمد دا غم سینے وچ ساری کائنات اکھتے سامنے لٹی گئی پر او نیزے دی نوک تے چڑھ کے بھی خدا دا ذکر کری جا رہا ہے گھر چ ایک میت ہوئے تے رات نیند نہیں ہوں گی او دے بیڑے 71 لاشاں دا ڈھیر لگے تے ایک بھی بیگانی نہیں سامنے پتران دیا لاشاں سجے پاسے ویران دیا لاشاں کھبے پاسے بھانجے تے بتیجیاں دیا لاشاں پیچھے غلامہ دیا لاشاں تے لاشاں دے ڈھیر چ کھلو کے تے آسمان وال ویکھ کے پہ پوچھ دینے راضی ہیں نہیں سمجھے تے آسان کرا لاشا دے ڈھیر چ کھلو کے پوچھ لینے راضی ہیں کہ ہور دے وہاں تو آواز ہے تو راضی ہیں تو راضی ہیں عرض کی تھی اللہ میں اکبر دے کے بھی راضی ہوں میں اصغر دے کے بھی راضی ہوں عباس دے کے بھی راضی ہوں قاسم دے کے بھی راضی ہوں مدینہ چھڑ کے بھی راضی ہوں عرض کی تھی عالم ہور دے کے بھی راضی ہوں وہاں بن عبداللہ قلبی دے کے بھی راضی ہوں حبیب ابن مظاہر دے کے بھی راضی ہوں عرض کی تھی عالم سکینہ روندی وے کے بھی راضی ہوں عرض کی تھی عالم تو راضی ہیں اللہ نے رشاد فرمایا ارجعی الى ربک راضیۃ مرضیہ فرمایا اجے بھی میری رضا پوچھن والے تو تے میرے نام تو مر چلے ہیں میں تیرے تے راضی ہوں جیڑا قیامت تک تیرے نام تے مر جائے میں عہدے تے بھی راضی دا نعرہ مار کے مر جائے میں عہدے تے بھی راضی ہاں دیکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑے آئے لوگو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکدہ ہی لے لے آئے اکھے جڑے قیمت نانے دا دین بچے گا وہ قیمت دے کے بچاواں گا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الى ربک راضیۃ مرضیہ میرا دل کر دے میں ایدہ ترجمہ حضرت پیر باہو کل کروا کے دے بے مرشد نال مکدے بولیا نہیں تے مرشد والا بولے سبحان اللہ بھائی جدہ مرشد علی ہے او بولے سبحان اللہ ہاتھ چکو تے اچھا بولو سبحان اللہ آج فرشتے عرشاں تو جھک جھک کے ویکھن کتھے نبی دے دوترے دا ذکر پہ آؤں دا کتھے سنی سبحان اللہ پہ آخ دینے جدہ کھائیے خدا گائیے جدی امی دس کے بھیجا تو تے پلیائی محمد صدقے آتے ہوئے او بولے سبحان اللہ
عارفان دے سلطان عمدۃ الکاملین قطب المکملین قطبۃ السالکین برہان الواصلین حضرت سخی فنا فی اللہ بقا فی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ نے ایدہ بڑا ہی مٹھا جا ترجمہ فرمایا. آپ ارشاد فرما دینے عاشق ہوئے عشق کماویں دل رکھی باغ پہاڑا ہوں سیسا پدیاں تے ہزار غلام کر جانی باغ بہارا ہوں منصور جائے چک سولی چاڑے جڑے واقف کل اسرارا ہوں سر سجدے اینا چکیے باہو پاویں کافر کین ہزار. عاشق ہومیں عشق کماویں تے دل رکھی باغ پہاڑاں ہو. الف لام میم حسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون. یہ قتل گہے الفت میں قدم رکھنا ہے. مولانا ظفر علی خان نے آکھیا یہ قتل گہے الفت میں قدم رکھنا ہے. لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا، یہ ہونا ہی تے دل رکھی وانگ پہاڑاں ہو.